میں نظم کے لیے دعوت دیتا ہوں شاعر اسلام، شاعر توحید و سنت محترم تاج الدین شاکر صاحب کو کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مکے تے مدینے دی ہر بات نرالی ہے، مکے تے مدینے دی ہر بات نرالی ہے، کیونکہ خود رب کعبہ نے کیتی رکھوالی ہے۔ اے مکے دیو گلیو کستور دیو ڈلیو، اے مکے دیو گلیو کستور دیو ڈلیو، تسا الفت کعبے دی سینے نال لا لئیے، مکے تے مدینے دی ہر بات کیا شان والیاں نے ہر مین دیاں گلیاں، عظمت انہاں گلیاں دی سارے جگ تو نرالی ہے۔ او گارے ہیرا سونی مکے دی فضا سونی، اللہ بار بار مکہ مدینہ دی زیارت نصیب فرمائے۔ او گارے ہیرا سونی مکے دی فضا سونی، غارے سور تو صدقے جا او بھی عظمت والی ہے، مکے تے مدینے دی ہر بات نرالی ہے۔ اور تحفے تے لوگ بڑے بڑے لے کے آندے نے، حاجی اور عمرہ کرنے والے، کوئی رومال لے کے آوے، کوئی سوٹ لے کے آوے، کوئی بوٹ لے کے آوے، کوئی کھلونے لے کے آوے، لیکن زمزم تے کھجورا تو بعد کوئی تحفہ نہیں ہے۔ مائے زمزم تو سونا ہر تحفہ کی ہونا، رج رج کے پی حاجی اتلا ابالی ہے، مکے تے مدینے دی ہر بات نرالی ہے، جنت دا نظارہ ہے، جنت دا نظارہ ہے، حجر اسود پیارا ہے، جنت دا نظارہ ہے، حجر اسود پیارا ہے، انو چمن لئی دنیا ہوئی حال بحالی ہے، مکے تے مدینے دی اور فرمانے کلام اللہ پہلا گھر ہے بیت اللہ، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، فرمانے کلام اللہ پہلا گھر ہے بیت اللہ، اتھے پیدا ہویا سونا جنت دا والی ہے، مکے تے مدینے
اور بڑا ایمان افروز شیر ہے حضرت شیر اسلام تشریف فرمانے انہاں دی موجودگی چ میں کوئی گستاخی بھی نہ کر سکاں ساڈی جماعت دا سرمایہ نے شیر اسلام نے پہلی نظر جو پیندی کوئی آس نہ رہندی او بخشیا جاندا ہے جو شرک تو خالی ہے مکے تے مدینے دی ہر بات نرالی ہے کیونکہ خود رب اور ساڈے علماء کرام آج کل بڑے پریشان ہوندے نے کی بنے گا فلاں بنے گا لیکن میں حدیث پاک پیش کرنا چاہنا امام الانبیاء نے فرمایا ہے الا ان قابل مدینہ تے ملائکہ خبردار مدینے دیاں سرحداں تے اللہ نے پہرے دار فرشتے بٹھا دیتے ہیں کوئی آئے تے صحیح او دے بتھاڑ پجن گے انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال حرمین شریفین دے تقدس تے آنچ نہیں آن دے یہ اللہ دی رحمت ہے میں عرض کرنا چاہنا اور ایک تمنا بھی ہے ذرا تسی آمین کہہ دینا رمضان مہینہ ہوئے مکہ تے مدینہ ہوئے اللہ ساری قسمت فرمائے رمضان مہینہ ہوئے مکہ تے مدینہ ہوئے دوواں شہراں نالے اساں آکھو الحمدللہ اے الحمدللہ کہو رمضان مہینہ ہوئے مکہ تے مدینہ ہوئے دوواں شہراں نالے اساں بس یاری لا لئیے مکے تے مدینے دی ہر با اور آخری شعر توجہ کرنا اس شعر دے اندر مسجد قباء دا ذکر ہے پتو کی جس مسجد میں خطیب ہاں او دا نام بھی قباء ہے اور مدینہ منورہ دی پہلی مسجد قباء او دی نسبت نال نام رکھیا ہے تو اے دے تو مراد پتو کی دی مسجد نہیں بلکہ مدینہ منورہ دی مسجد قباء ہے آتا جے قباء چلیے صف اگلی جا ملیے آتا جے قباء چلیے صف اگلی جا ملیے اوتھے نفل بھی عمرے نے تھا تھا ہریالی مکے تے مدینے دی اور میں تمام فارغ التحصیل بچیاں نو انہاں دے والدین نو انہاں دے عزیز و قارب نو جنہاں نے سنداں کتاباں حاصل کیتیاں انعامات حاصل کیتے مبارکباد پیش کرنا چاہنا اور دو شعر امام بخاری رحمت اللہ علیہ دی صحیح بخاری دے متعلق ذرا پڑھ کے ویکھ بخاری تیری ہو جائے دور بیماری ذرا پڑھ کے ویکھ بخاری تیری ہو جائے دور بیماری اسی صدقے امام بخاری جنوں من گئی دنیا ساری ہویا پیدا امام نبینا ہویا پیدا امام نبینا پر کھول دیتا رب سینہ اللہ والو ہویا بینا ہوئی دور بے ماما دی بیماری ہوئی دور ما دی دشواری اسی صدقے امام بخاری من گئے دنیا ساری ذرا پڑھ کے ویکھ بخاری تیری ہو جائے دور بیماری جو حدیث نبی تے چلے سبحان اللہ کہہ دو پھر کہہ دو جو حدیث نبی تے چلے او دی ہو گئی بلے بلے او دے گھر رحمت رب گھلے او دے گھر رحمت رب گھلے جنہیں لائی حدیث نال یاری اسی صدقے امام بخاری
جنوں من گئی دنیا ساری ذرا پڑھ کے ویکھ بخاری تیری ہو جے دور بیماری